کی گل اے بزرگو، باہر کیوں رک گئے او؟ ایہہ تیرا گھر اے پترا؟ ایہہ تاں میرے توں ودھ تہاڈا اپنا گھر اے۔ نہیں پترا، نہیں۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے او میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی اک ہور فارمولا ٹائپ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا نام اے جٹ ماجھے دا۔ اور جٹ ماجھے دا جیہڑی ایہہ فلم، اگر تسی عشق دیوانہ فلم ویکھی ہووے، عشق دیوانہ جیہڑا اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی اور ریکارڈ توڑ بزنس کیتا سی عشق دیوانہ فلم نے۔ ایس فلم نوں ریمیک کیتا گیا اے، یعنی کہ اس فلم نوں دوبارہ جیہڑا نا کچھ عرصے ہن 20-30 سال پہلے فلم بنی سی، دوبارہ اس نوں بنایا گیا۔ اگر تسی عشق دیوانہ ویکھی اے تے تسی ایہہ فلم وی ویکھو۔ پر ایہہ اک فارمولا ٹائپ فلم بنائی گئی اے۔ اس وقت عشق دیوانہ سی جیہڑے، اوہ اس دور دے تقاضیاں نوں مد نظر رکھدے ہوئے اس دور دے حالات تے بنائی گئی سی، لیکن عشق دیوانہ دوبارہ فلم بنائی گئی اے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ اکھاں چک کے ویکھ ماں، تیرا پت۔ سلطان راہی نے اس فلم دے اندر دلاور دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ مامے دے کول رہندا اے اور ماما اس نوں پال پوس کے وڈا کردا اے۔ رانی۔ تینوں اپنے پیو دا ناں دسیا تے توں پانی پانی ہو کے ساڈے رانی نے اس فلم دے اندر لاڈو دا کردار ادا کیتا اے اور لاڈو جیہڑی ہوندی اے، اوہ الیاس کشمیری دی دھی ہوندی۔ سنگیتا۔ دا فیصلہ آپ نال لکھنا بھابی، میں کہیں دے ناویں۔ سنگیتا نے اس فلم دے اندر ریشما دا کردار ادا کیتا اے، پاگل ہوندی اے۔ اور ایہہ کردار جیہڑا عشق دیوانہ دے اندر فردوس نے کیتا سی اور فردوس نے بڑا ہی بہترین کم کیتا سی۔ نہیں رہے گا کتیا، اس توں پہلاں کہ میں تیرے کولوں اپنے پیو دے خون دے بدلے خون منگ لاں، چلا جا اتھوں۔ یوسف خان۔ پیار کرن دی ایہو جیہی سزا پہلی وار ویکھی۔ یوسف خان نے اس فلم دے اندر شیرے دا کردار ادا کیتا اے اور شیرا جیہڑا ہوندا اے، اوہ سنگیتا ریشما دے نال پیار کردا اے۔ وسیم عباس۔ تے کل توں فیر اوہناں دے ہتھ تے جابر خان دے پتر دا دانہ نہیں۔ وسیم عباس نے اس فلم دے اندر اسلم دا کردار ادا کیتا اے اور اسلم جیہڑا ہوندا اے، اوہ عنایت حسین بھٹی دا پتر ہوندا اے۔ عنایت حسین بھٹی۔ میرے پیراں چ نصیحتاں دی بیڑی نہ پائیں بھینا، میری رگ رگ تے۔ عنایت حسین بھٹی نے اس فلم دے اندر سلطان راہی دلاور دے مامے دا کردار ادا کیتا اے۔ شاہدہ امینی۔ اپنی اوقات ویکھ وے، ویکھ۔ شاہدہ امینی نے اس فلم دے اندر سلطان راہی دی بھین دا کردار ادا کیتا اے، جیہڑی بچپن وچ وچھڑ جاندی اے، اوہنوں الیاس کشمیری چک کے لے جاندا اے۔ الیاس کشمیری۔ جنہاں اکھاں چ انتقام لے کے چلے ساں، اوہناں اکھاں۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر جابر خان دا کردار ادا کیتا اے اور جابر خان جیہڑا ہوندا اے، اوہ پنڈ دا چوہدری ہوندا اے اور بڑا اک ظالم شخص ہوندا اے۔ ظاہر شاہ۔ کھاندی رہیں گی تے چپیڑاں کھاندی رہویں گی۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر نادر خان دا کردار ادا کیتا اے اور نادر خان جیہڑا ہوندا اے، اوہ جابر خان دا پتر ہوندا اے۔ بہار بیگم۔ ہتھ چ خون تے ہتھ چ بندوق لے کے جائیں گا؟ بہار بیگم نے اس فلم دے اندر سلطان راہی دی ماں تے عنایت حسین بھٹی دی بھین دا کردار ادا کیتا اے۔ اسد بخاری۔ نہیں، میں خاندانی شرافت دا ثبوت دتا۔ اسد بخاری نے اس فلم دے اندر بہار دے خاوند دا کردار ادا کیتا اے، جس نوں قتل کر دتا جاندا اے۔ نصراللہ بٹ، نصراللہ بٹ the وی کوئی خاص کم نہیں اے، اک ادھ سین اے۔ سلیم حسن، سلیم حسن دا وی کوئی خاص کم نہیں اے، اک ادھ سین اے۔ فلم دے آخر تے نصراللہ بٹ تے سلیم حسن آندے نیں۔ البیلا۔ بیڑا تر گیا، اج چاچا فیر بھا دلاورے دا۔ البیلا نے اس فلم دے اندر لاٹو دا کردار ادا کیتا اور کامیڈی کیتی اچھی البیلا نے۔ سیما بیگم۔ ایسے پاسے تے غصہ حرام اے، ایہدے تے انسان انجام۔ سیما بیگم جیہڑی ہوندی اے، اوہ بھابی ہوندی اے ریشما دی، یعنی کہ سنگیتا دی بھابی ہوندی اے۔ مصطفیٰ قریشی۔ کہ تیرا پیو اس عمرے کڑی منگ رہیا اے۔ مصطفیٰ قریشی نے وی اس فلم دے آخر تے آندا اے، تقریباً ادھا اک گھنٹہ فلم رہ جاندی اے تے اس توں بعد آندا اے، اوہ ببرا ہوندا اے۔ ببرا جیہڑا ہوندا اے، اک بڑا مشہور ڈاکو ہوندا اے۔ اس فلم دے ہدایتکار ہن مسعود بٹ۔ اس فلم دے فلم ساز ہن، سرمایہ کاری یعنی جنہیں کیتی، عنایت حسین بھٹی۔ اس فلم دے معاون فلم ساز ہن ندیم عباس اور ایہدا میوزک دتا اے وجاہت عطرے نے۔ ایہدے نغمے لکھے نیں وارث لدھیانوی نے اور ایہدے کیمرہ مین ہن مسعود بٹ، گلوکارہ نور جہان تے عنایت حسین بھٹی۔ اور جیسے کہ میں تہانوں دسیا کہ فارمولا ٹائپ فلم اے، جٹ ماجھے دا اک فارمولا ٹائپ فلم اے، عشق دیوانہ دا ری میک اے، اس دیوانہ نوں بنایا گیا اے۔ اس کہانی دا جیہڑا سٹارٹ اے، اوہ شیرے توں ہوندا اے تے شیرا تے ریشما، شیرے دا کردار یوسف خان تے ریشما دا کردار سنگیتا نے ادا کیتا اے تے آپس وچ اک دوجے دے نال پیار کردے نیں اور جدوں اوہ ملدے نیں تے جابر خان اوہناں نوں ویکھ لیندا اے، اوہ پکڑ کے ریشما نوں حویلی چ لے آندا اے اور اوہدی شادی طے کر دیندا اے۔ شادی والے دن جیہڑی ریشما ہوندی اے، اوہ گھر توں فرار ہو کے اوہ شیرے دے گھر پہنچ جاندی اے۔ شیرا اوہنوں اپنے گھر رکھنا چاہندا اے، پر اوہدا جیہڑا ویر ہوندا اے اسد بخاری، اوہ اوہدے تے راضی نہیں ہوندا تے اوہنوں کہندا اے کہ میں ایہنوں ایہدے گھر چھوڑ کے آواں گا۔ اور اسد بخاری جیہڑا ہوندا اے، ریشما نوں گھر چھوڑن جاندا اے، اوتھے اوہدی تکرار ہوندی اے جابر خان دے نال اور جابر خان اوہنوں قتل کر دیندا اے۔ اور جدوں شیرے نوں پتہ چلدا اے، شیرا اوہناں دے پچھے آندا اے تے ہر فلم دی طرح قتل دا جیہڑا الزام اے، اوہ شیرے تے لگ جاندا اے۔ اس صدمے دے دوران جیہڑی ریشما سنگیتا ہوندی اے، اوہ پاگل ہو جاندی اے۔ اور موقع دا گواہ کوئی نہیں ہوندا جیہڑا ثابت کر سکے کہ شیرا جیہڑا کہ اوہ قاتل نہیں اے۔ اس طرح جیہڑی اوہدی بھابی ہوندی اے بہار بیگم، اوہنوں وی یقین ہوندا اے کہ اوہ شیرے نے قتل کیتا اے۔ سارے اوہدے نال نفرت کردے نیں۔ پولیس اوہنوں گرفتار کر لیندی اے اور گرفتار کر کے اوہنوں سزا ہو جاندی اے۔ اور یوسف خان نے وی اس فلم دے اندر بڑا اچھا کم کیتا اے۔ اور الیاس کشمیری آندا اے اور آ کے اوہدی جیہڑی دھی ہوندی اے بہار بیگم دی، اوہنوں اغوا کر کے لے جاندا اے اور اوہ کہندا اے کہ ایس کڑی نوں میں جوان کراں گا اور جوان کر کے اپنے منڈے دے نال ایہدی شادی کراں گا۔ اور ایہہ کڑی جیہڑی وڈی ہو کے شاہد امینی بندی اے اور سلطان راہی جیہڑا ہوندا اے، اوہنوں ماں، دلاور دا نام ہوندا اے، اوہنوں اپنے مامے عنایت حسین بھٹی دے کول بھیج دیندی اے کہ ایہنوں اک طاقتور انسان بنا، جیہڑی بہت ساری فلماں تسی ایہہ سین ویکھے ہون گے۔ اور اس طرح کر کے اوتھے جاندا اے، اوہنوں پال پوس کے وڈا کر دیندا اے۔ اوہ جدوں جوان ہوندا اے، غنڈیاں دے نال لڑدا اے تے اوہ عنایت حسین بھٹی محسوس ہو جاندا اے کہ ایہہ اپنی حفاظت کر سکدا اے۔ اوہ جاندا اے، اوہنوں دسدا اے دلاور کہ تیری ماں جیہڑی اے نا، ایہہ فلاں پنڈ چ اے۔ اوہ جاندا اے اور اپنی ماں نوں ملدا اے۔